بحر المصائب ذاکر اہل بیت ناصر عباس ناصر آپ حافظ آباد سے کہ وہ آئے اور ذکر محمد و آل محمد بیان فرما کر تمام سامعین کے سینوں کو منور فرمائے. حتی تسکنہ ارضک طوعا وتمتع فیہا طویلا یا رب محمد و آل محمد واجل فرج قائم آل محمد. دعا ہے بانیان دا صفحے ماتم وچایا توڑا دور یا نزدیک تو اس پاک طاہر مقدس مقام تے ٹرایا. میں نا چیز دی حاضری میرا مالک اپنی بارگاہ قبول فرماوے. آمین سارے آکھو جنہ جھولیاں پتر کو نہیں صدقہ حسین رباب دی جڑی جھولی دا میرا مالک حیاتی علیہ ماتمی عطا فرماوے. میرا مالک جڑے مومن بیمار ہیں بیمار کربلا دا صدقہ مالک ہر بیمار نو تندرستی عطا فرما. جڑے مومن مقروض ہیں صدقہ مولا رضا بادشاہ دے خزانے دا میرا مالک ہر مقروض نو اپنا قرض ادا کرن دی توفیق عطا فرما. جڑے مومن پریشان ہیں اس نفسی دور دے وچ میرا مالک مولا سجاد بادشاہ دیاں پریشانیاں دا صدقہ مالک ہر پریشان مومن دیاں پریشانیاں دور فرما. میری ماما بھیڑا مرشدہ دیاں تشریف فرمائیں. میرا مالک ساڑیاں دعاواں التجامہ اپنی بارگاہ قبول فرما. ماما بھیڑا مرشدہ دیاں پردے دے اندر میرا مالک انہاں دے پردے محفوظ فرما. انہاں نو سیرت زہرہ تے چلن دی توفیق عطا فرما. گزارش ہے کہ میں توڑے واسطے دعا منگدا پیا تے تسی آمین آکھو مہربانی کرو. میرا مالک سانو تو انو سارا نو حرمت سادات تے پابند رہن دی توفیق عطا فرماوے. ساریاں دعاواں دی کو دعا ہے میرا مالک ساڑے حقیقی وارث 12ویں بادشاہ حجت خدا دا ظہور فرما. جنہ دا دل ہے کہ مولا دا ظہور جلد ہو جاوے پہلے بندے تو لے کے آخری حلالی موالی تک صلوات بلند آواز میں پڑھو. بارہ دیگر باواز بلند صلوات. نعرہ تکبیر. علی دے خالق دا نام بلندے تمام بلندیاں تو مل کے جواب دے وہ. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. نعرہ حیدری. سارے بولو حیدری. جندہ جندہ علی امام ہاتھ بلند کر کے بولو نعرہ حیدری. آل محمد توڑی حصہ محفوظ فرماون. مالک تو ان کسی دا محتاج نہ کرن. یہ ابراہیم اور اسماعیل کی سنت کے دیوانے. میرا دل ہے ایسی جے تو اسی صلوات پڑھ دے تھوڑا جا کدی اگے آ جاندے نا اگے بابا جی جگہ خالی ہے تو اسی بے شک بابا جی بیٹھے رہو لیکن مولا دے ماتمی جتنے نے مہربانی کرو قدم قدم اگے آ جاؤ. اٹھ کے نہ ہو بے شک وہ تو بیٹھے بیٹھے قدم قدم اگے آ جاؤ. تہاڈی مہربانی ہے. میں اکثر گزارش کرنا بابا جی کہ ممبر دے نیڑے بانا جرم کو نہیں اندے تے قبضہ کرنا جرم ہے. ٹھیک نا تے ایڈی سونی سماعت ہے تہاڈی تے میں یقین کرو کہ سفر ڈھیر سارا بن جاندہ ہے تو ڈھیر سارا سفر تھوڑے دے وقت میں کر کے تے ہونا صرف تہاڈی زیارت واسطے. یہ ابراہیم اور اسماعیل کی سنت کے دیوانے. یہ ابراہیم اور اسماعیل کی سنت کے دیوانے نہ جانے کیوں سخی شبیر تجھ سے ہی جھگڑتے ہیں. جاگنا جاگنا چوتھی سطر دے توجہ. یہ ابراہیم بابا جی اور اسماعیل کی سنت کے دیوانے نہ جانے کیوں سخی شبیر تجھ سے ہی جھگڑتے ہیں اور تیری توصیف میں ذبح عظیم آیا مگر پھر بھی یہ دمبا چومنے والے تیرے گھوڑے سے لڑتے ہیں. یہ دمبا مولا دے جرت لال ہاتھ اچھا مل کے حیدری. تیری توصیف میں ذبح عظیم آیا مگر پھر بھی یہ دمبا چومنے والے تیرے گھوڑے سے لڑتے ہیں.
یہ دمبا چومنے والے تیرے گھوڑے سے لڑتے ہیں. گل اتنے مکی نہیں. باؤ جی جڑا دور جا رہا ہے اکثریت چینج ہو رہا ہے. صراط عشق کی جانب قدم بڑھنے نہیں دیتے. توجہ بھائیجان, صراط عشق کی جانب قدم بڑھنے نہیں دیتے. میرا سر بھی سنا کی نوک پہ چڑھنے نہیں دیتے. صراط عشق کی جانب قدم بڑھنے نہیں دیتے. میری آواز صحیح آ رہی جناب تک؟ صراط عشق کی جانب قدم بڑھنے نہیں دیتے. میرا سر بھی سنا کی نوک پہ چڑھنے نہیں دیتے. کہاں جاؤں کس سے مدد مانگوں, کہاں جاؤں کس سے مدد مانگوں, میرے اللہ تیرے بندے علی پڑھنے نہیں دیتے. بولا جی حیدری, میرے اللہ تیرے بندے علی پڑھنے نہیں دیتے. کہاں جاؤں کس سے مدد مانگوں, کس سے شکوہ کروں, میرے اللہ تیرے بندے علی پڑھنے نہیں دیتے. لو جی 4 مصرے پڑھنے نہیں, توڑے دلوں تو نقش کرنے نے. جڑے ماتمی تے عزادار بیٹھے ہو, جڑے جنہ دے دل چلی وستا ہے, گل انہاں بندے دے نالے انتہائی توجہ دا طالبہ. میں نا میرے اللہ تیرے بندے علی پڑھنے نہیں دیتے, تیرے بندے علی پڑھنے نہیں دیتے. سید بیٹھے ہو, عزادار مولا دے ماتمی بیٹھے ہو, ماتمی بیٹھے ہو سارے, میں نا میرے اللہ تیرے بندے علی پڑھنے نہیں دیتے. بھائی جان جڑے بندے سانو علی نہیں پڑھن دیندے انہاں واسطے اسی دعا تے کر سکنے ہیں نا. باو جی جڑے بندے سانو علی نہیں پڑھن دیندے, میرے شیعہ سنی بھائیاں ہو جڑے بندے سانو علی نہیں پڑھن دیندے, انہاں واسطے تہاڈا نوکر نا سرباز دعا پہ منگدا ہے. میں نا میرے اللہ من کی جاگیر میں ایقان کا پہرا کر دے, بحر عرفان ولا اور بھی گہرا کر دے. اور میرے اللہ تو نے دی ہے نا, تو نے دی ہے نا علی بولنے والی یہ زبان, جو علی سن نہیں سکتے انہیں بہرا کر دے. ہر بندہ ہاتھ اونچا بولو حیدری, جو علی سن نہیں سکتے ہاں انہیں بہرا کر دے. امام حسین توڑی انسٹائن چیزا فرماون, بادشاہ حسین توڑی قدم قدم تے حفاظت فرماون. چونکہ آج شبیہ باب الحوائج بادشاہ دی, جھولے پاک دی شبیہ, تو میرا دل چاہتا ہے کہ اس سے بادشاہ دی عزت تو میں اپنی نماز کا آغاز کرا. سوچو تو یہی اس کے لیے فخر بڑا تھا. سوچو تو بھائی جان, سوچو تو یہی اس کے لیے فخر بڑا تھا. لو اگلی سطر پڑھنی ہے تو تھوڑی توجہ تو میں نے پتہ لگ جانا ہے. سوچو تو یہی اس کے لیے فخر بڑا تھا, پیاسا تھا مگر پانی کی خاطر نہ لڑا تھا. تھوڑی مہربانی, تھوڑی مہربانی, تھوڑی مہربانی. ماتمی زندہ باد. سوچو تو یہی اس کے لیے فخر بڑا تھا, پیاسا تھا مگر پانی کی خاطر نہ لڑا تھا. پیاسا تھا مگر پانی کی خاطر نہ لڑا تھا. لب تھے, لب تھے کسی پیاسے کے تصور میں مکفل, پانی تو وفادار کے قدموں میں پڑا تھا. پانی تو وفادار. بولو بھائی, جرت رال طاقت رال حیدری, حسین بادشاہ. اصل جو ہندہ ہے سانو سارا پتہ ہندہ ہے. 20-20 بھی کر لی دی تے گھنٹہ بھی کر لی دی, لیکن چونکہ سارا دن ڈیوٹیاں ہوندی ہیں مولا دیاں, تسی بھی کر دے ہو, اسی تواڈے نوکر بھی ڈیوٹیاں کر کے ہونے ہیں. وہ پھر ایک مقام تے کنہج تے مجمع نو لیا کے تے پھر اپنی ڈیوٹی شروع کرنی دی. سوچو تو یہی اس کے لیے فخر بڑا تھا, پیاسا تھا مگر پانی کی خاطر نہ لڑا تھا. پیاسا تھا مگر پانی کی خاطر نہ لڑا تھا. میں بھولیا نہیں, میں توجہ دا طالبہ. پیاسا تھا مگر پانی کی خاطر نہ لڑا تھا. ماتمی جاگا جو پیاسا تھا مگر پانی کی خاطر نہ لڑا تھا. لب تھے کسی پیاسے کے تصور میں مکفل, پانی تو وفادار کے قدموں میں پڑا تھا. اور حرمل, حرمل یہ پکارا سر دربار یزیدی, میدان میں جو اصغر تھا وہ اکبر سے بڑا تھا. زندہ باد فرقہ باد, زندہ باد. بسم اللہ کرا, ایک بار بولو ہاتھ اونچا کر کے حیدری. حرمل یہ پکارا سر دربار یزیدی, دربار دے وچ بولیا ہے.
حرمل یہ پکارا سر دربار یزیدی، میدان میں جو اصغر تھا وہ اکبر سے بڑا تھا۔ میدان میں جو اصغر تھا، بسم اللہ کرا معرفت نو سلام ہے، میدان میں جو اصغر تھا وہ اکبر سے بڑا تھا۔ چلو دو چار مصرے اور پڑھ دیں، سارا نہیں توجہ ہو جاوے۔ قسمت نہیں قسیم ہے اصغر حسین کا، بولے گا وہ بندہ جنہوں قسیم دے مطلب نہ پتا ہے۔ قسمت نہیں قسیم ہے اصغر حسین کا، توحید کے فلک پہ ہے اختر حسین کا۔ تواڈی مہربانی، تواڈی مہربانی۔ توحید کے فلک پہ ہے اختر حسین کا، اور معراج کربلا معلّہ کے واسطے، معراج کربلا معلّہ کے واسطے پردہ ہٹا کے آ گیا حیدر حسین کا۔ پردہ ہٹا کے آ گیا حیدر حسین کا، حیدر حسین کا، پردہ ہٹا کے آ گیا حیدر حسین کا۔ اور اصغر نے ہنس کے پوچھا، اصغر نے ہنس کے پوچھا یہ حرمل لعین سے، اصغر نے ہنس کے پوچھا یہ حرمل لعین سے 9 لاکھ کیا بگاڑیں گے مل کر حسین کا۔ بھائی کیا بات ہے، بھائی کیا بات ہے، توڑے سوال دی 9 لاکھ کیا بگاڑیں گے مل کر حسین کا۔ اور ہوتے ہیں اس میں سب کے، ہوتے ہیں اس میں سب کے مریضوں پہ دستخط، ہوتے ہیں اس میں سب کے مریضوں عریضوں کے، ہوتے ہیں اس میں سب کے عریضوں، جڑا عریضہ سے پیش کر دیا، ہوتے ہیں اس میں سب کے عریضوں پہ دستخط، جھولا تیرا ہے آج بھی دفتر حسین کا۔ جھولا تیرا ہے آج بھی دفتر حسین کا، جھولا تیرا ہے آج بھی دفتر حسین کا۔ آؤ وہ آ کے دیکھ لیں ہاتھوں سے ایک بار، آؤ وہ آ کے دیکھ لیں ہاتھوں سے ایک بار، دیکھا نہیں ہے جس نے لشکر حسین کا، دیکھا نہیں ہے جس نے لشکر حسین کا۔ امام حسین تو نجات عطا کرے۔ لو جی قصیدہ میرے سامنے میں شہزادہ علی اصغر بادشاہ دی عزت دا، مالک مہربانی۔ امام حسین بادشاہ بیٹا میرا مالک انہوں تندرستی عطا فرماوے، تو انہوں سارے مولا اپنے خزانے چو تندرستی عطا فرماوے۔ بادشاہ حسین تواڈی قدم قدم تے حفاظت فرماوے۔ ایک قصیدہ آج میں ماتمیہ واسطے پڑھنا ہے، میرا دل سی کہ میں پہلے ماتمیہ والا قصیدہ پڑھ لینا، ٹھیک ہے نا؟ یا چلو شہزادہ بادشاہ دی گل بات تواڈے ذہن وچ تے میں بادشاہ کو اجازت لے کے تے شہزادہ علی اصغر بادشاہ ٹبہ کربلا تے 9 لاکھ دی اکھ چک پا کے شہزادہ علی اصغر بادشاہ نے ایک خطبہ ارشاد فرمایا۔ جڑا خطبہ ارشاد فرمایا وہ میں جناب نو قصیدے دی صورت سنانا چاہنا کہ میرے بادشاہ باب الحوائج بادشاہ نے، میرے بیٹے دے لکھے ہوئے 4 مصرے نے، لیکن مقدر کو بدل دینا، نئی تقدیر لکھ دینا، چونکہ شہزادے دا ذکر ہے شاید میں آگے بھی پڑھنے، لیکن میں تازہ کرنا چاہنا۔ مقدر کو بدل دینا، نئی تقدیر لکھ دینا، ابو طالب کے آنگن میں عجب دستور رائج ہیں، تمنا ہے کسی شے کی تو اس در سے طلب کر لے، کیوں یہاں عمران سے اصغر تک سبھی باب الحوائج ہیں۔ بسم اللہ کرام، بسم اللہ کرام۔ یہاں عمران سے اصغر تک سبھی باب الحوائج ہیں۔ باب الحوائج بادشاہ دے ٹبہ کربلا تے 9 لاکھ دی اکھ چک پا کے تواڈے میرے مولا شہزادہ علی اصغر بادشاہ نے جیڑی گل کیتی ہے، جیڑا خطبہ ارشاد فرمایا، وہ میں جناب نے سنانا چاہنا۔ ایک بار جنی کو اچھی سلوات پڑھ سکتے ہو کٹھی کر کے پڑھو، پاویں بیٹھے جویں جویں بھی ہو، سلوات کٹھی پڑھو۔ مولا فرماندے ایک حیدر ہوں میں حیدر کے گھرانے والا، ایک حیدر ہوں میں حیدر کے گھرانے والا، ایک حیدر
घराने वाला एक हैदर हूँ मैं हैदर के घराने वाला एक हैदर हूँ मैं हैदर जरा मैं पढ़ना चाहता जरा शहजादा अली असगर दा नौकर है जुर्रत नाल ताकत नाल हाथ ऊंचा करके अगले पिछले बोलो हैदरी एक हैदर हूँ मैं हैदर के घराने वाला एक हैदर हूँ मैं हैदर के घराने वाला अपनी मुस्कान से 9 लाख डराने वाला क्या बात है सारे बोले आज जुर्रत नाल ताकत नाल मिलके हैदरी जिंदगी दराज होवे मैं बिस्मिल्लाह करा एक हैदर हूँ मैं हैदर के घराने वाला एक हैदर हूँ मैं हैदर के घराने वाला एक हैदर हूँ मैं हैदर के घराने वाला अपनी मुस्कान से 9 लाख डराने वाला बिस्मिल्लाह करा अपनी मुस्कान से 9 लाख डराने वाला अपनी मुस्कान से 9 लाख डराने वाला मेरे मौला शहजादा अली असगर बादशाह 9 लाख के पास वेख के बेगैरत फौज के पास वेख के शहजादा बाबुल हवाइज अपना तारफ करवा के ते गल कड़िया दे पैन हंस के यूं तीर के टुकड़े मैं करूंगा ऐसे हंस के यूं तीर के टुकड़े मैं करूंगा ऐसे दादन चीर के चेहरा कोई फेंका जैसे मैं भी खैबर को करबल से मिलाने वाला जिंदगी दराज होवे अल्लाह थोड़ी नस्ल च सारे बोले जी हैदरी हुसैन का पुत्र मैं भी खैबर को हूँ करबल से मिलाने वाला मैं भी खैबर को हूँ करबल से मिलाने वाला मातमी जाके अजे इंतहाई तवज्जो दा तालिबा अजा शहजादा मैदान च इडो फौज चो वादी हुरमल आ गया है हुरमल बड़ा बहादुर है हुरमल बड़ा जालिम है हुरमल बड़ा बहादुर है जड़ा ना के हुरमल बड़ा बहादुर है तो उस वेले हुसैन बादशाह दे बाबुल हवाइज बच्चे दे बाबुल हवाइज दे बछड़े दे दोवें लब हल्ले ने मेरे मौला शहजादा अली असगर बादशाह गल खड़िया देन देखो हुरमल को शुजाअत का सिकंदर न कहो हुसैन दा पुत्र प्यादा है हुसैन दा पुत्र जेड़े वेले ना आख्या हुरमल बहादुर है शहजादे दे लब हल्ले शहजादे गल खड़ी आखिए देखो हुरमल को शुजाअत का सिकंदर न कहो दूर से वार ये करता है बहादुर न कहो कितना बुज़दिल है मेरे सामने आने वाला हैदरी पता लग गया जनाब जिंदगी दराज होवे मौला फरमा रहे ने कितना बुज़दिल है मेरे सामने आने वाला शहजादा अली असगर बादशाह तीसरे साथ मुखातब होकर ने तेरा की ख्याल है कि तेरी साड़ी पानी दी जंग है तेरा की ख्याल है तुहाडा की ख्याल है फौजी सारे इकट्ठे मौला फरमाते ने तुहाडा की प्रोग्राम है तुहाडे ख्याल च कि तुहाडी साडी पानी दी जंग है खुतबा है मेरे मौला दे इस वास्ते मुकम्मल करना चाहता मेरे मौला फरमाते हैं तुहाडा ख्याल है तुहाडे ज़हन च कि तुहाडी साडी पानी दी जंग है हुसैन दा पुत्र फौज दे पासे वेख्या दिन आओ तुहानू दसावां एक लम्हा बिन गुज़रे के यहीं पर आए एक लम्हा बिन गुज़रे के यहीं पर आए मैं अगर चाहूं तो कोसर भी यहीं पर आए मैं पिठो के से मुर्दों को जगाने वाला
बिस्मिल्लाह करा, बिस्मिल्लाह करा। जिंदगी दराज होवे। मातमिया दी इज्जत दा कसीदा। मातमी बेवारस नहीं, मातमी बेवारस नहीं। मौसम जिहो जिहा होवे, माहौल बाबा जी जिहो जिहा होवे, मातमी अपनी नमाज अदा करते रहते हैं। लो जी मेरी गल गलत हुई तो कुरान की किस्म छुट्टी है, ना बोलिया जाए। अगर गल ठीक होवे तो फिर बोलना वाजब नहीं औजब है। गल ठीक होवे तो वो केड़ी ताकत है जेड़ी मातमी दे हर वेले जेड़ी मातमी नूं महफूज रखदी। आखिर कोई तो ताकत है ना, वो कोई तो ताकत है ना जेड़ी मातमी दे नाल मकाम मातमी दा बढ़दा पिया। इंतहाई तवज्जो। वो केड़ी ताकत है जेड़ी मातमी दे हर वेले नाल है, जेड़ी मातमी नूं हर वेले नमाज अदा करन ते मजबूर कर दी है, जेड़ी मौसम दा असर नहीं होण देंदी। नहीं लगदा? अच्छा बेहतर है। इमाम हुसैन थोड़ी इज्जत महफूज फरमान। आ बिनते मुस्तफा दी हर दुआ मातमी दे नाल नाल है। हाँ जिंदगी दराज होवे, नस्ल आबाद होवे। बिनते मुस्तफा दी हर बिनते मुस्तफा दी हर दुआ मातमी दे नाल नाल है। बिनते मुस्तफा दी हर दुआ मातमी दे नाल नाल है। बिनते मुस्तफा दी हर दुआ मातमी दे नाल नाल है। बिनते मुस्तफा दी हर दुआ मातमी दे नाल नाल है। भाई मैं मातमी वास्ते मातमी का प्रोटोकॉल पढ़ता पाया। मातमी का प्रोटोकॉल क्या है? मातमी बेवारस नहीं। इस वास्ते कसीदा शुरू नहीं किया भी मातमी चुप कर जावन। न्याज़े हुसैन अगली सत्र ते गौर करना है। अगली सत्र ते मैं मातमी का प्रोटोकॉल पढ़ता पाया। बिनते मुस्तफा दी हर दुआ मातमी दे नाल नाल है। बिनते मुस्तफा दी हर दुआ मातमी दे नाल नाल है। बिनते मुस्तफा दी हर दुआ मातमी दे नाल नाल है। बिनते मुस्तफा दी हर दुआ मातमी दे नाल नाल है। गाज़ीदा अलम ते ज़ुलजना मातमी दे नाल नाल है। गाज़ी दा आलम ते ज़ुलजना। जिंदगी दराज होवे। सारे बोले जी, सारे मिलके जुर्रत रहा हैदरी। बाबा जी मैं आख्या गाज़ी दा आलम ते ज़ुलजना मातमी दे नाल नाल है। मातमी दे नाल नाल है। मातमी दे नाल नाल है। चार मिसरे मैनू याद आ गए। बाहम बता रहे हैं अलम और ज़ुलजना। बाहम बता रहे हैं अलम और ज़ुलजना। अब्बास का और हुसैन का सदियों का साथ है। भाईजान बाहम बता रहे हैं अलम और ज़ुलजना अब्बास का और हुसैन का सदियों का साथ है। और जा जा लगे हुए हैं पंजे, इसीलिए अब्बास का हर यजीद की गर्दन पे हाथ है। बिस्मिल्लाह करा बोलो। सारे बोला जी हाथ उच्चा गदीर वाला नारा। हाथ उच्चा, हाथ का नुकसान नहीं होता है भारी। बिस्मिल्लाह करा। जिंदगी दराज हुए। बाहम बता रहे हैं अलम और ज़ुलजना अब्बास का और हुसैन का सदियों का साथ है। जा जा लगे हुए हैं पंजे, इसीलिए अब्बास का हर यजीद की गर्दन पे हाथ है। अब्बास का हर यजीद की गर्दन पे हाथ है। इंतहाई तवज्जो दा तालिबा। एक माई अपने वेड़े च, मोमना माई अपनी हवेली च। लो जी थोड़ी जी गल करके बाबू जी शेर पढ़ लगा। एक मोमना माई अपनी हवेली दे विच, मोमना माई अपने घर दे विच तशरीफ फरमा है।
تے کول ہوندے آ کے ان دی گواڈن بہ گئی ہمسائی آ کے بہ گئی مومنہ مائی اپنے گھر بھیا بجی ہمسائی آ گئی اجے آ کے بیٹھی ہے ادو مومنہ مائی دا پتر آیا تو ماں دے قدمہ دے ہاتھ لا کے دے اماں جی اجازت دے آجے میں باوے دبیر شہر وال مجلس ہوندی پئی تے میں مجلس سونا وا تے حسین دا ماتم کراں وا فلاں سید دے گھر وچ امام حسین دی نوکری ہے میں نوکری کراں وا فلاں عزادار دے گھر میرے مولا دی نوکری ہے میں نوکری کراں وا ماں دے قدمہ تے ہاتھ لائے اماں میں حسین دا ماتم کراں وا فاروق آباد والے جاگنا نے آدھے حسین اماں میں حسین دا ماتم کراں وا حسین دا ماتم کراں وا ماں پتر دا سر چمکیا دیے جا میرا لال حسین دے حوالے جا میرا لال حسین دے حوالے جا میرا لال حسین دے حوالے پتر ٹریا تے او ہمسائیاں دیے تینوں اپنے پتر نال پیار کوئی نہیں تینوں اپنے پتر نال پیار کوئی نہیں بڑی بڑا زندگی تو زیادہ پیار ہے ہو سکیا پھر تینوں نہیں پتا کہ مجلسہ بم بلاسٹ ہوندے نے خودکش حملے ہوندے نے ماتمیاں سر عام ماریا جا رہا ہے تو اجازت دے چھڑی اپنے پتر نے کہ ماتم کرا حسین دی مجلس سونا تین پتر پیارا کوئی نہیں اس ویلے مومنہ مائی ہمسائی دے پاس سے وے کہہ رہی گل سونا اے تے ایک کے نا اے لاکھ عمر میں حسین دی جتی تو قربان کر دے ماں بے سلام ہے ماتمیاں سلام ہے ماتمیاں سارے بولے جی سارے سارے جیو حیدری ایک بار کٹھے بولو حیدری تھوڑا جا بیدار ہو بولو حیدری کٹھے بولو حیدری مومنہ مائیہ دیئے تھے ایک لاکھ ہون میں حسین دی جتی تو قربان کر دے ماں ہو سکا چل ٹھیک ہے گلتے تو میری نہیں مننی گلتے تو میری نہیں مننی لیکن ایک میرے تے منت لا ایک مہربانی کر پتر دی خیریت واسطے پتر دی کوئی منت مان لائے پتر دی خیریت واسطے پتر خیریت دے نال گھر واپس آ جاوے ماتمی مولا دے زندہ باد پتر واپس آ جاوے کوئی منت مان لائے مومنہ مائی جڑا بار بار گل سنی نا کوئی منت مان لائے باجی توجہ کرا جی مومنہ مائی اس ہمسائی دے پاس سے وے کہ دی تو پیا دیئے پتر دی خیریت واسطے منت مان لائے آج تن وڈا سرا جنت تو میں کی گل کیتی ہے مومنہ مائی دی تو آدھی کوئی منت مان لائے آج تن وڈا سرا ساڑھے لی علم قرآن ہے یا حسین ساڑھا دین ہے جڑے مات میں بیٹھے ہو زندگی دراز ہوئے نسل آباد ہوئے کورا بولو حیدری اگلا مصرع اندروں وڈا اس واسطے بیدار ہو حیدری مومنہ مائی ہمسائی دے پاس سے وے کہ دی تو آدھی منت مان لے ماتمی جاگا جی تو آدھی منت مان لے آدھ ڈسا ساڑھا لی علم قرآن ہے یا حسین ساڑھا دین ہے منتاں دی لوڑ کوئی نہیں کیونکہ میں نوے یقین ہے علم والا غازی شہنشاہ ماتمی دے نال ہے کیا بات ہے ہر بندہ بولے علی لال کلندر بسم اللہ کرا ایسا لبادوں میں جی میں بسم اللہ کرا آدھا پیا جڑا لہ پیا پیو دیا تلیا تو علی دیا دھیاں توڑے مکان قبول کرن آدھا پیا جڑا لہ پیا پیو دیا تلیا تو تے اکبر دا کم سر ویرے رونا لے لوگا ہو کڑا ریت تو دے دائے پیو
اکبر دا کدی خالی ہاتھ شبیر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر کدارے تو دے دے آئیو پیو اکبر دا کدا خالی ہاتھ شبیر میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا منہ کر کے آئیو پاسے خیمیاں دے تے آنکھیں غربت دی تصویر سید رو کے عادت ڈاویر سکینہ او میں تو کھاس لے آئے حرمل دے وزن تیرے ماتم کر لے زندگی دا پتہ کوئی نہیں میں بسم اللہ کرا علی دی ادھیاں مقام قبول کرو او تیرا ویر سکینہ میں تو کھاس لے آئے حرمل دے وزن تیرے بسم اللہ کرا ایک وین اپنی ماما بھیڑا دے حصے دا پر نچانا دل کی درو لوی ماتم کر لمی حسین دے پتر دا ماتم ایسی لاکیا لو ماما بھیڑا دے کے میرا سوال ایسی لاکیا لو میں پوچھتا مستورا تو تے دے واسطہ نام خدا دا دسو کتنا پانی آئیو پی سنگتا ہے مقتول فقط چھے ماد بالو کتنے پانی دی لوڑوں دیئے بسم اللہ کرا جی میں بسم اللہ کرا بات شریف ہو گئی مکان میرے حصے دے 2 یا 3 منٹ میرے پاس سے کو میں اشارہ کردہ پیا میرے مولا دا جھولا اس علاقے لو آ گیا میدان اس تو جلدی نہیں کر سکتا دامن وقت میرے سامنے آ گیا حسین دا پتر میدان اے بغیرتا دن حسین قرآن میلہ لے آئے سیدہ دا قرآن نہیں قرآن دا آخری ورق ہے کوشش کری ماتم دی زندگی دا پتہ کوئی نہیں سیدہ دا حکمی نہ توڑا اگر توڑی دشمنی ہے تو میرے نالے اس بچے دا کیڑا قصور ہے ایک گھٹ پانی دا ہوئے میرا پتر بچ پوندا ہے پانی دا نام آیا ہے اللہ لعنت کرے بے غیرت اشارہ کر کے دا حسین پانی آپ پیونا نام بچے دا کرنا ہے جڑے ویلے ایسا خیر سہارا بچے دا لینا ہے بہانہ بچے دا کرنا ہے اصغر پانی آپ منگے تا سا دیندے آئے اوہ حسین اچھا رو کیا دا ان میرا لال تو جانتا میرے نانے دی امت جانے اصغر دی آواز اندی بابا تو میں نے تتی ریت تے سما بابا میں پانی میں منگسان جی میں میری دادی زہرہ حق منگیا آئی جی میں میری دادی بطول حق منگیا آئی بابا میں نے زمین تے لٹا اوہ اس علاقے لو حسین پتر نو زمین تے لٹایا ہے 3 دفعہ لب حلین اللہ تش او لوگوں میں ڈاڈا تسا میں نو پانی دے وہ او لوگوں میں ڈاڈا تسا اس علاقہ لو فوجیس کی آج بغاوت شروع ہوئی ہے رو نہ رو تیرا اپنا مقدر ہے میرا اپنا نصیب ہے فوجی ایک پیدے پاس سے بے کیا دنے یار اے جنگ نہیں اے ظلم ہے فوجی آدھے پہنے جنگ نہیں ہے ظلم ہے اے ظلم ہے جدہ بغاوت شروع ہوئی ہے پسرے سادہ دا جلدی کرو حرمل لے وہ ساتھ جتی ہوئی جنگ پہ ہرنے جڑا کم اکبر دے جوانی نہیں کر سکی عباد دے جوانی نہیں کر سکی اصغر دے کم سے نہیں پہ کریں دیئے وہ اس علاقے اللہ حرمل آیا اس کمی نے او تیر چایا ہے جڑا جنگ دے دوران حیوانہ کو ماریا وہندہ ہے او تیر چایا ہے ادا نشانہ لے ایس ایدو لڑکنا دا ہٹا کے سہر رباب دی آواز اندی اصغرہ کوشش کری بھی 3 بچ پوے اس علاقے لے میری سہر لڑکنا دا ہٹایا ہے تیر کمان میری سہر چایا بی بی آدھی آج پتہ لگا ہے میرے باپے میرے جہیزت تیر کمان بی بی آدھی آج پتہ لگا ہے اس علاقے لے جڑولے حرمل دا نشانہ لے آئے سہر کی ذروں کی آدھی ہے بی بی اجڑ گئی ہے
بھر جائی جنگ تے جڑ گئی علی دی دھی کو لا کیا دیئے علی دی دھی کو لا کیا دیئے اصغر دی امبا آکھے تا اصغر بچا دے ماں آکھے تا اصغر بچا دے ماں بی بی دی آواز اندر رباب میں اے دسا تیرے پیو دا نام کیا ہے میرے پیو دا نام کیا ہے میں اے دسا دعا دے وچوں بہادر کون ہے اس ویلے سین رباب دی آواز اندر میرے پیو دا نام راول کیسے تیرے پیو دا نام حیدر کرار ہے بی بی رو کیا دیے تیرا پیو بہادر ہے تو ہی بہادر ہے اس علاقہ لو ماتم کرنا لے لوگوں جڑے ماتمی تعدادار بیٹھو میری سین دی آواز دی رباب آکھے تاثر بچا دے ماں میری سین دی آواز دی سین میں جان دیا تیر انداز دی دیا اس کمینے دا نشانہ صغیر نہیں شبیر ہے اندہ نشانہ شبیر نہیں صغیر ہے با شریفو مل گیا پانی حسین پتر نو چاہ کے گھنائن آخری لفظ پانی پیوا کے حسین تو رہن فاطمی کو معافی پانی پیوا کے تو رہن حسین اس علاقے لو ماں دے کولا کے حسین دی آواز دی رباب تیرے پیر تیرے میرے تے پہلے بہوں احسانن ایک میرے تے منت لا بی بی آدھی کڑی منت سیدی آواز دی تو اصغر نو چاہ میں اصغر دی قبر بناوا میں اصغر نو دفن کرا دل اکھی تماتم کر لوی میں اصغر دی قبر بناوا اس علاقے لو میرے مولا نے تلوار دے نال قبر بناونی شروع کی دیئے تلوار چوا دے مولا میں تیرے پتران دیا قبرہ بناون تا نہیں آئی مولا میں تیرے دشمن نال لڑن آئیا قبر بن گئی ہے میرے مولا دی آواز دی رباب اصغر نو چاہ پیوتے مارل کے پتر نو دفن کریں دیا اس علاقے لو میری سین اچھا رو کے آدھی ہے بانی آپ شریعت دا تے نئی جرات جو میں سمجھاوا اور نئی پیو پترا کو دفن کریں دے نئی لاشا چاہے دی لے آو میرے مولا دا جھولا ممبر دا قریب آ جاؤ میں ماتمی آواز سے بہن پڑھنا جھولا ممبر دے کو لے آو اے حسین دے پتر دا جنازہ ہے ماتمی نے ماتم دی دعوت پڑھیں دا اس علاقے آلو جڑے والے حسین پتر دی قبر بڑھائیے حسین پتر دی قبر بڑھائیے